بسم اللہ الرحمن الرحیم۔ رانجھے دا ہیر دی سیج ویکھنی تے پچھنا، ایہہ کئی اے؟ بادشاہ فرماندے نیں، یارو پلنگ کہ آسنے، سیج ایتھے لوکاں آکھیا اک جٹڑی۔ ایہدا اے اوس دی ہے آرام گاہ۔ او عشق مشک دے بسترے لیٹڑی دا۔ تے شاہ پری پناہ نت لے جس توں، ایہہ تھاں ہے مشک لپیٹڑی دا۔ او بادشاہ سیالاں دیاں ترنجناں دی مار چوچک خان دی بیٹڑی دا۔ اوہنوں وچ جہان نہ ملے ڈھوئی۔ جیہڑا ماریا اوس دی ہٹڑی دا۔ قسمت والڑا روح ہے جھنگ اندر۔ او کل تار سیالاں دی نٹھڑی دا۔ تے اے اوس دی سیر دا تھاں بنیا، ذوق شوق دے وچ سمیٹڑی دا۔ اک حکم سہیلیاں وچ ہویا، اوس نڈڑی عشق سمیٹڑی دا۔ تے بگیاڑ دا خوف جاں بکری نوں، تیویں لڈن نوں خوف چکٹڑی دا۔ اسیں سب چھبیل تے گھاٹ پتن، سبھو حکم ہے اوس سلٹڑی دا۔ سیر نال سہیلیاں او نت کردی، باپ مندا حکم مہرٹڑی دا۔ وارث شاہ میاں جگ جاندا اے، او نام ہیر ہے حسن ولیٹڑی دا۔ یارو پلنگ کیہا سنے سیج ایتھے، لوکاں آکھیا اک جٹیٹڑی دا۔ ایہہ اوس دی ہے آرام گاہ، عشق مشک دے بسترے لیٹڑی دا۔ شاہ پری پناہ نت لے جس توں، ایہہ تھاں ہے مشک لپیٹڑی دا۔ بادشاہ سیالاں دے ترنجناں دی، مار چوچک خان دی بیٹڑی دا۔ اوہنوں وچ جہان نہ ملے ڈھوئی، جیہڑا ماریا اوس دی پھیٹڑی دا۔ قسمت والڑا روح ہے جھنگ اندر، کل تار سیالاں دی نیٹھڑی دا۔ ایہہ اوس دی سیر دا تھاں بنیا، ذوق شوق دے وچ سمیٹڑی دا۔ اک حکم سہیلیاں وچ ہویا، اوس نڈھڑی عشق سمیٹڑی دا۔ بگھیاڑ دا خوف جیوں بکری نوں، تیویں لڈن نوں خوف چکیٹڑی دا۔ اسیں سب چھبیل تے گھاٹ پتن، سبھو حکم ہے اوس سلیٹڑی دا۔ سیر نال سہیلیاں نت کردی، باپ مندا حکم مہریٹڑی دا۔ وارث شاہ میاں جگ جاندا اے، نام ہیر ہے حسن ولیٹڑی دا۔ دوستو، ساڈے اس چینل نوں تسیں سبسکرائب کرو تے ٹلی دے بٹن نوں دبا دیو۔ اگر تہاڈا دل چاہندا ہے کہ اسیں وارث شاہ دے کلام نوں پڑھنا یا سکھنا چاہندے ہاں، تو اسیں ایہہ مکمل کلام یوٹیوب تے اپنے چینل تے دے رہے ہاں۔ السلام علیکم۔